آیت خطاب دیتا ہوں حضرت مولانا قاری صدیق اللہ حسن صاحب کو اور مہندار خطاب دیتا ہوں۔ ان الحمد للہ حمدا کثیرا حمدا کثیرا طیبا یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک لجلال وجہک وعظیم سلطانک۔ محترم حضرات، یہ گاڑی ہے AM 174، وہ جس پائز کی بھی ہے سائڈ میں کر رہے ہیں، ایک قاری صاحب نے جانا ہے برائے مہربانی وہ گاڑی سائڈ میں جائے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ سبحان اللہ۔ تمام قسم دی حمد و ثنا کہ بریائی دے پاک مطہر معلّہ کلمے اللہ مالک العلام واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ کی ذات بابرکت انتہائی محترم بھائیوں، دوستوں، بزرگوں، عزت و احترام دلائے معززات ماں بہنوں، اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے۔ رب السما کو دعا ہے اللہ میں گناہگار میں دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن سنان تو بعد میرے سمیت جتنے دوستو احباب
محبت عقیدت مودت چاہت پیار الفت نال تشریف فرما اللہ سب نو عمل دی توفیق عطا فرما میرے تو قبل تو صحباب خطاب سماعت فرما چکے ہو اور میرے تو بعد انشاءاللہ الرحمن فضیلت الشیخ حضرت مولانا عبد المنان راسخ صاحب اور شیر پنجاب حضرت مولانا منظور احمد صاحب انہوں دا خطاب ہونے والا ہے دعا ہے جتنے بھی ساتھی آئے ہو اللہ سب دا مل بیٹھنا قبول فرمائے حاجی شفیق صاحب دی شفقت اور میں گناہگار دی حاضری اور تسا بھائیاں دا خلوص اللہ سب قبول فرما لے جس حد تک بات سمجھنے نال تعلق رکھ دی ہے جلسے دروس اور جمعے سندیا ماشاءاللہ سارے احباب اس ایج نو پہنچ گیا بڑی لمبی عمر ہو گئی لیکن اتنا کچھ سنن دے باوجود ساڈے اندر کوئی بدلاؤ نہیں آتا نہ ساڈی کوئی زندگی دے اندر چینج ہے نہ اخلاق نہ کردار آخر وجہ کیا ہے کتنی لمبی اسی کانفرنس انہیں گھنٹے سماعت کرنے ہیں تو جویں دے پہلا ہونے اویں نہیں ہونے کوئی فرق نہیں پہننا تو بھائی فرق پہنا چاہیے کہ بندہ 3 گھنٹے بوے کوئی منت منی مولوی ویکھی جانا کوئی تو چینج ہونا چاہیے چینج نہ ہونے دی بھی کوئی وجہ ہے دیکھو اسی ڈیڑھ لمبے خطاب کرنے ہیں نبی پاک دا مختصر خطاب ہے ایڈا مختصر خطاب کسی سنیا نہیں ہونا شاید وہ دی ڈیوریشن یا دورانیہ 15 سیکنڈ ہے 15 سیکنڈ دی تقریر سنی کدی ساڈے لگے مولویاں دی گڈی دا 15 منٹاں تو پہلے سٹینڈ چ نہیں باہر آنا 15 سیکنڈ دی تقریر نبی پاک نے صحابی نے صحیح بخاری دی حدیث ہے ذرا سننا میں بات پھر شروع کراں گا اخذ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ببعض جسدی عبداللہ بن عمر آمد نے نبی پاک نے میرے جسم دا بعض حصہ پڑھے ہے تے واز کی کیتا ہے ذرا سماعت کرنا کن فی الدنیا کانک غریب و عابر السبیل بس یہ تقریر ہے نبی پاک نے عبداللہ اور دنیا سے مسافرانی زندگی گزاری دل نہ نامی آدھا امام کائنات نے میں نے واز تے تقریر تے 2 منٹ 2-4 سیکنڈ یا 15 سیکنڈ دا سی پر انہاں 2 جملیاں دے نال میری زندگی بدل گئی اچھا یار وہ 15 سیکنڈاں دی زندگی بدل گئی تے ساڈی 60 سالاں دی نہ بدلی کمال بات ہے صحیح بخاری عبداللہ نے اس تو بعد میں اپنا مائنڈ سیٹ چینج کیتا ہے میں اپنی سوچ فکر مبدلیا میں آکھیا عبداللہ اذا اصبحت فلا تنتظر المساء میں آکھیا عبداللہ صبح کرے تے شام دا انتظار نہ کری پتہ نہیں آئے گی کہ نہیں آئے گی وَإِذَا أَمْسَيْتَ فَلَا تَنْتَظِرِ الصَّبَاحَ میں آکھیا عبداللہ شام ہو جائے تو صبح دا انتظار نہ کریں کئی ستے ہی رہ جائیں اٹھنا ہی نصیب نہیں ہوتا ہمیں میری زندگی بدل گئی اور صحیح بخاری وہاں نے اس کے بعد میں یہ ذہن بنایا وصیت نامہ لکھ کے میں جیب سے رکھ دس انہیں لینے نے انہیں دینے نے آپ پر ہی مسیح تے کسی کو ہے وصیت نامہ وہ کسی نے لکھیا بڑے بڑے حاجی نمازی تہجد گزار گستاخی معاف کیوں نہیں لکھیا اس واسطے کہ ساڈا مرن دا پروگرام ہی نہیں وہ تو موت آ جاندی ہے نا تو پھر جانا پہنا ورنہ ساڈے شرور دے اندر چیز شامل نہیں ہے ایتھے کو منڈا لکھے گا وصیت نامہ کسی دی بڑی نے کہنا کسی دی ماں نے کہنا نام نہ لوکی مرن تو کانوں مرے اتنا نہیں گلاں نہیں لکھنی دی وصیت نامہ لکھے کو موت آ جاندی بھائی لیکن صحابہ دی میں بات کر رہے ہیں یعنی 2 جملیاں دے اندر زندگی بدلی ساڈی کیوں نہیں بدلدی ایک مثال اور بات شروع کراں دیکھو پٹھان نے بڑی جذباتی قوم ہوندی وہ کسی مولوی نے پٹھانا نو خطاب کیتا تو جو مولوی نو واوا جوش آیا تے پٹھانا نے جو نعرے لائے دے نعرے تے نعرہ پٹھانا دی آواز اونچی تے مولوی دی تھلے مولانا نے بھی یہ نعرے بند کرن تے میں پوچھا بھی تو ہویا کہ جو نے نعرے بند ہوئے نا
تو مولانا نے سوال کیا، کویسچن کیا، آدھے خان صاحب کوئی سمجھ ومجھ آتا ہے یا ایسی نعرے پہ نعرہ لگاتا ہے؟ وہ کہتے مولوی صاحب سمجھ ومجھ کو چھوڑو، تم کو جوش آتا ہے، ہم کو بھی جوش آتا ہے۔ یہ تو ساری زندگی یہ تو سن دیں لوگ، مولوی نے جوش آتا ہے، سانو بھی آتا ہے، کوئی سمجھ بھی آتی ہے، سمجھ کو چھوڑو، سمجھ آئے یا نہ آئے، ہمیں تو بس یہی چاہیے۔ تو خیر جڑی بات میں کرنا چاہنا، ذرا توجہ فرماؤ، نبی مکرم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے نال محبت رکھنا، عقیدت رکھنا، مودت رکھنا، الفت رکھنا، چاہت رکھنا این ایمان ہے۔ جنہوں سرکار نال پیار نہیں وہ بندہ صاحب ایمان نہیں۔ تو نبی پاک دی محبت ادھر کوئی تھرمامیٹر ہے کہ لاؤ پتہ لگے 98 تے 102 تے، کوئی چیکنگ ہونی چاہیے، دعوت ہر بندے کر دے، یا نبی پاک دی محبت دی تسبیح کرو 100 دفعہ محبت ثابت ہوندی ہے؟ کس طرح پتہ لگتا ہے؟ فار ایگزامپل سردی ہے نا، کوئی بندہ گلی جو بیٹھ جائے تو اس سردی دے موسم دے اندر 100 دفعہ تسبیح کرے رضائی کہ انہوں گرمی لگے بھئی رضائی تو بنانی پہنی، یا فار ایگزامپل کسی نے سر درد ہے وہ گولی کھان دی بجائے 100 باری پڑے ڈسپرین 100 پورا ہوئے گا بھی رام آگے، اس طرح ہو سکتا ہے؟ بھی گولی کھاؤ گے دودھ پتی پیو گے آرام آ جائے۔ تو بھائی نبی پاک دی محبت دا دعویٰ کرنا محبت ثابت نہیں، نماز پڑھنی پہندی ہے، کوئی چہرہ نبی ورگا بنانا پہندا ہے، کوئی وضع کرتا، کوئی سنت سے عمل کرنا پہندا ہے کہ روڑا پائی محبت ثابت ہو جاتی یا برکت نہیں لامیا؟ حضرت توجہ کرنا، آدم دے رب کائنات نے قرآن دے اندر اعلان فرما رہے، عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ آنا میرے ویرہ پہ دوست اگر سرکار دی محبت دا میں دساں کہ دلیل کی ہے، ثبوت کی ہے۔ سرکار جنی گل دا آرڈر دے دین من لویں تے سرکار دی محبت سے سجا ہے، سرکار روک دین تے رک جاویں تے سمجھی سرکار دی محبت سے سچا ہے۔ آ دلیل نہ دین لگا وا صحیح بخاری، آ نبی پاک دا پروانہ، آ سرکار دا دیوانہ عبداللہ بن عمر نے سرکار مدینہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع کر چھڑے آوے، نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن القضی۔ سرکار مدینہ دا پروانہ متبع سنت عبداللہ بن عمر نے سرکار مدینہ نے قضا کرن تو منع فرما چھڑے آئے۔ تو آکھے گا مولوی دی ایک قضا کس چیز دا نام ہے؟ سرکار مدینہ نے کچھ وال اتارن تو، کچھ رکھن تو، یا بالا دیاں سکلا بگاڑن تو منع فرما چھڑے آئے۔ سرکار نے میرے امتی نو جائز نہیں کہ اپنی حجامت وضاقتہ کٹنگ یا دوسرے معاملات مرضی کرتا پھرے انل قضی، بلکہ صحیح بخاری دے اندر سرکار مدینہ نے یا تے سارے وال اتار دیتے دان تے یا سارے وال چھڑ دیتے دان، کچھ وال اتار لینا کچھ چھڑ لینا سرکار نے منع فرما۔ یہ بڑے بڑے دی محبت پر خودرا اے ہن پوچھو کہیں کسی دے بچے دی کولا کٹیں گے، کسی دی فلاں کٹیں گے، کسی دی فلاں کٹیں گے، یہ محبت آکھ دے۔ ساری زندگی نبی دی محبت دا ڈھنڈورا پیٹ دے، محبت محبت کیا ہے؟ محبت ہے۔ ساڑھے بچپنے کسی منڈے نو کٹ لگدا سی نا تو انہاں حال نہیں سی ہوندا کوئی،
ਵਾਲਾਂ ਨੂੰ ਕੱਟ ਲੱਗ ਜਾਣਾ ਨਾ ਟੋਟੇ ਨਹੀਂ ਕਰਾਣੀ ਪੈਂਦੀ। ਹੁਣ ਐਸਾ ਮੁਆਸ਼ਰਾ ਆ ਗਿਆ ਜਿੰਨੇ ਕੱਟ ਲੱਗਦੇ ਨੇ ਫੈਸ਼ਨ ਹੋ ਗਿਆ। ਇਹ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਲੈਣ ਜਾਏ, ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਲੈਣ ਜਾਏ? ਕੌਣ ਹੈ ਸਰਕਾਰ ਦਾ ਗੁਲਾਮ? ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮੰਨਣੇ ਵਾਲਾ ਜਿਹਦੀ ਵਜ਼ਾ ਪਤਾ ਵੀ ਨਬੀ ਪਾਕ ਦਾ। اور بھائی تساں تے میں تے صرف دعویٰ کیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دے دعوے دار ہاں جنہیں عقیدت کیتی ہے ذرا سننا نبی پاک دی حدیث کتاب اللباس ابو داؤد دے اندر ہے۔ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں سرکار مدینہ دینے نعم الرجل خریم الاسدی لولا طول جمته واسبال ادارہ۔ سرکار مدینہ میں نے خریم اسدی بندہ تے بڑا چنگا ہے اگر ان دے اندر دو کمیاں نہ ہون۔ نبی پاک نے دو مقام تے مسٹیک نہ کرے تے خریم مستی تو بندہ چنگا کوئی نہیں۔ اللہ دے نبی آتے نے لولا طول جمته ایک کندے بال موڑیاں تو تھلے جاندے نے، سرکار مدینہ نے موڑیاں تک رکھن دی اجازت دیتی ہے، موڑیاں تو تھلے لی جان تو منع فرما چھڑیا۔ نبی پاک نے دوسری کمی ہے ان دی سلوار گٹیاں تو تھلے نہ جاوے تے خریم اسدی بندہ بڑا چنگا ہے۔ جدو نبی پاک تے پروانے نو پتہ لگ گیا اب ایک صحابہ جنہ محبت کیتی ہے، عقیدت کیتی ہے، مودت کیتی ہے، چاہت کیتی ہے اور جنہ نے منی آئے جنہیں منن دا حق ہے۔ نبی پاک دے پروانے نو پتہ لگا فَأَخَذَ شُفْرَةً۔ یہ تھے کئی بندے نے بھئی نبی پاک دی حدیث جو کو پتہ کیا تھا جنہیں پاکستانی نے جان چھڑا لیا نہ کوئی کو بہانا تو ہندہ ہی ہے۔ ہمیں صحیح حدیث سناؤ۔ وہ دیکھو جی مولوی جی وہ تے نبی پاک سن ہن اپاں نبی پاک نال رل سکنے میں باجی تسی کنہاں نال رلنا تانوں میں اوتھے چھڈ آواں۔ لقد كان لكم في رسول الله اسوة حسنة۔ اللہ دا کہ میرے محبوب دی زندگی تواڈے واسطے نمونہ ہے۔ امام کائنات محمد رسول اللہ دی جلوت بھی نمونہ ہے، میرے نبی دی خلوت بھی نمونہ ہے، میرے نبی دی خوشی بھی نمونہ ہے، میرے نبی دی غمی بھی نمونہ ہے، میرے نبی دی بود و باس بھی نمونہ ہے، میرے نبی دا لباس بھی نمونہ ہے، میرے نبی دی معاشیات بھی نمونہ ہے، میرے نبی دا اٹھنا بھی نمونہ ہے، کھانا بھی نمونہ ہے، پینا بھی نمونہ ہے۔ تسی بڑے رام نال دے جی سرکار نال اسی رل سکنے اور کدے نال رلنا دسو جی کسی نو صحابہ دی بات سناؤ وہ لے جی وہ نیک باغ روح حسن صحابہ کرام اسی نال رل جانا یہودیاں نال رلو گے عیسائیاں نال رلو گے کھتریاں نال رلو گے کتنے رلنا دسو میں تمہیں چھاڑا وا اتنے بھی تمہیں اتنے رلن کا شوق تو کئی جڑے تھوڑے جے تقوی والے نے انہوں نے پوچھو مولوی جی میرے لیے دعا کرو اللہ توفیق دے میں بھاجی سانو دعاواں کر کر چٹے وال آ گئے تمہیں پتہ نہیں کدوں توفیق ہونی تسی بھی دسو کہ تہاڈی توفیق دی ڈیٹ ہے کہ فلاں ڈیٹ تے تمہیں توفیق آ جائے مینوں بھی دعا کر دے کوئی سکون ملے بھی فلاں ڈیٹ نو تے مننے ہی مننے امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جنہ سچا پیار کیتا ہے ایتھے تے اسی دعویٰ کیتا ہے صدقے جاواں باری جاواں غلام مصطفیٰ اس طرح دے نعرے لا کے خوش ہو جانے ہیں پیغام پاک پاک پیغمبر محمد رسول اللہ اور صلی اللہ علیہ وسلم جنہ نے منی ہے جنہیں منن دا حق کے فَأَخَذَ شُفْرَةً جدوں صحابی نو پتہ لگائے انہیں اپنے وال کٹے تے کٹ کے کنہ دی لو دے برابر کر چھٹے نے اور اپنی چادر تے سلوار چکی انصافی ساقی ادھی پنڈلی تے کر چھڑیے پھر ساری زندگی تھلے ہی نہیں آن انہوں بھائی محبت آن دینا
ਤੁਸੀਂ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਸਰਕਾਰ ਨਾਲ ਕਰਦੇ ਹੋ। ਤੁਹਾਡੇ ਹਾਂ ਮੁਹੱਬਤ, ਮਿਆਰੇ ਮੁਹੱਬਤ ਕਿਆ ਹੈ, ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੋਵੇ ਤੇ ਮੁਹੱਬਤ ਹੁੰਦੀ ਹੈ। ਇਹਨੂੰ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ, ਉਹਨੂੰ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ, ਤੈਨੂੰ ਬਹੁਤੀ ਮੁਹੱਬਤ ਹੈ। ਕਿਆ ਹੈ ਮਿਆਰੇ ਮੁਹੱਬਤ? ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਸਿਆਹੀ। ਇੱਥੇ ਜਿਹੜੇ ਏਡੇ ਏਡੇ ਵਾਲ ਹੁੰਦੇ ਨਾ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ, ਮਗਰ ਗੁੱਤ ਪਾਉਣ ਦੀ ਕਸਰ ਹੁੰਦੀ, ਉਹ ਵੀ ਆਂਦਾ ਮੈਂ ਸਰਕਾਰ ਦਾ ਗੁਲਾਮ। ਵਾਲਾਂ ਦੀਆਂ ਤਿੰਨ ਕਿਸਮਾਂ ਦਫੜੀਆਂ, ਵਫਰਾ, ਲਿਮਾ, ਜੁਮਾ। ਤੂੰ ਕਿਹੜੇ ਰੱਖੇ ਨੇ ਬਈ ਜਿਹਨੂੰ ਮਗਰ ਗੁੱਤ ਪਾਉਣ ਦੀ ਕਸਰ? ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਤੇ ਦੱਸਿਆ। ਯਾਨੀ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਦੀਨ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਜਾਂ ਮੁਹੱਬਤ ਦੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਜਾਂ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦੀ ਹਦੀਸ ਸੁਣੋ, ਬਰਕਤ ਵਾਸਤੇ ਸੁਣਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ। ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਵਰਗਾ ਮੌਲਵੀ ਤਕਰੀਰ ਕਰਦਾ ਸੀ, انہوں نے کہا جی صحیح بخاری میں لکھا ہے کہ نبی پاک کو کدو شریف بہت پسند تھا۔ صحیح بخاری نے لکھا کہ نبی پاک شورے جو کدو لب لب کھاندے سے۔ انہوں نے کہا بھی یہ سرکار دا غلام ہے، نبی پاک کو پسند نہیں، ہو رہے کنے پسند ہونے۔ انہوں نے واہ کدو پکا کے چنگا دونا بھر کے اگے لکھے، انہوں نے حضرت جی کھاؤ۔ وہ حضرت صاحب کا تندر والا کھانا بھی باہر نو آئے، بھی یہ کی میرے اگے رکھے۔ انہیں حضرت جی کھانے نہیں، انہیں کہا کھانا کی ہے؟ نبیاں والا کھانا تسی رہا ساڑھے رنگے گناہگاراں کے لیا ٹکا ہے۔ یعنی جو تو منن دی باری ہے پھر سے گناہگار ہونے، پھر تو نبی دی سنت میں تعلق ہی نہیں ہے۔ حضرت سننا حدیث مسند احمد دی، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، سرکار دا دیوانہ، عن عبد اللہ ابن مسعود قال نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن النامستی والواسلتی والواسرتی والواشمہ۔ سرکار مدینہ دا پروانہ دا اللہ دے نبی نے چار کم کرن تو منع کیتا ہے، ذرا توجہ فرماوے لانا۔ عن النامسہ، اللہ دے نبی نے عورتانو چہرے دے زید وال خوبصورتی پیدا کرن نہیں اتارن تو منع فرما چھڑے آئے۔ والواسلہ، اللہ دے نبی نے لاوے وال لان تو منع فرما چھڑے آئے۔ والواشرہ، اللہ دے نبی نے خوبصورتی پیدا کرن نہیں دمدہ سے وقفہ بڑھان تو منع فرما چھڑے آئے۔ والواشمہ، اللہ دے نبی نے جسم سے لکھائیاں کرن تو منع فرما چھڑے۔ ایک حدیث تے محبت پر رکھو اپنی، ہن تے بیوٹی پارلر دا دور ہے۔ ساڑی بیٹی بازو بلیچ کراوے تاویں سرکار دی غلام ہے، چہرہ بلیچ ہوئے تاویں اسی غلام ہونے، پنڈلیاں بلیچ ہونے بلکہ سارا جسم ہو جائے غلام ہونے۔ اپنی مرضی دا دین، اسلام اس چیز کا نام نہیں، اپنی مرضی چھڑنا سرکار دی من لینا۔ لیکن اتنے گھر گھر دا اپنا اسلام، جس طرح دل کرن اسلام دی شکل بنا لو، جس طرح دل کرے اسلام نو موڑ دیو۔ امام کائنات محمد رسول اللہ، امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میں حدیث گناہگار بیان پیا کرنا وا۔ نبی پاک نے عن النامسہ، اللہ دے نبی نے عورتاں نو خوبصورتی پیدا کرنی چہرے دے وال اتارن تو منع کیتا ہے۔ ذرا ایتھے اپنی غلامی پرکھ دے جانا، شادی دا موقع ہوئے، شادی شدہ عورت ایک پاسے، جدا نکاح ہے ایک پاسے، کواری بچی لپسٹک لگاوے تے سرکار دے غلام نے، کواری بچی بنے سمرے خوشبو لگائے معطر کرے اپنے آپ کو سرکار دے غلام نے۔ یہ نعرے جڑے مسیتے لاؤندے جے کوئی گھر بھی لایا کرو جا کے، وہ بھی کدی چیکنگ کریا کرو، اتنے بڑے نعرے لاندے یعنی نامسہ۔ چلو میرے سوال کا جواب دو، جس لڑکی دی شادی ہے وہ تیار ہو گئی، ٹھیک ہے، اسلام دے اندر خشکی تے نہیں ہے، لیکن کواری بیٹی میک اپ کر دی ہے، وہ دی ریزن دسو۔ میری ہمشیرہ کرے کیوں؟ میری بیٹی کرے کیوں؟ خوشبو لگا کے باہر نکلے کیوں؟ کسے فنکشن پہ معطر ہو کے جائے تو کیوں؟
اور بھائی میرا فتویٰ نہیں ہے، امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے، ابو داؤد ترمذی، ایما امرأة اذا استأثرت فمرت بالمجلس فیجد ریحها فہی زانیہ۔ نبی پاک اندر اگر کوئی عورت حسبو لگا کے معطر ہو کے نکلے، ذرا اپنی اپنی غلامی سے محبت چیک کرنا۔ نبی پاک نے فرمایا دی خسبو دے ہلے بار تکارہ نے میک اپ دا سامان تھم تھما کر کے نکلی ہے، چاہے کسے خطیب دی ہے، چاہے کسے ادیب دی ہے، چاہے کسے صحافی دی ہے، چاہے کسے وڈیرے دی ہے، چاہے کسے چودھری دی ہے، چاہے کسے فلاں دی ہے، نبی پاک نے فہی زانیہ، فہی زانیہ، یہ زانیہ عورت ہے، زانیہ عورت ہے۔ تو بھاجی محبت کتنے گئی پھر ساری؟ اتنے کئی بندے گستاخی مانگنا ہے، ذرا سیدھا سیدھا جب بننا اگلی صاحب اہدنا الصراط المستقیم، یا اللہ سیدھی راہ بھائی۔ یہ حاجی صاحب دا پورا ٹبر پٹھے پاسے لگے ہونے، یہ اگلی صاحب صراط مستقیم میں کیا ہے؟ صراط مستقیم کی اللہ کو مسیطے ڈر دے ہو، مسجد سے خوف تاری، یہاں نے ساڑھی دینداری چیک کرنی تو مسیطے آیا ہے، اوتھے ساڑھے تقوی چیک کرے جو اوتھے اسی متقی ہونے ہیں۔ اور بھائی نبی پاک دی حدیث ہے اتق اللہ حیث ما کنت، نبی پاک نے جڑا اللہ والا ہے ہر جگہ تو ڈرتا ہے، سرکار دے نال محبت کرنے والا، اور مسجد سے بھی ڈرتا ہے، بازار بھی ڈرتا ہے، دکان بھی ڈرتا ہے، گھر بھی ڈرتا ہے، ہر جگہ تے ڈرتا ہے۔ یہ تھے کئی دفعہ سنے ہیں تُسے دو منڈے گانا کٹن تے بزرگ آنے وہ منڈے وہ مسیطے گانا نہیں کٹی دیا باہر کٹی دیا، یا تو یہ دسو بھی باہر ہور رب ویندہ مسجد سے ہور وے جی، مسیطے چگلی نہیں کری دی باہر کری دی، مسجد سے غیبت نہیں کری دی باہر کری دی ہے۔ ساڑھے ہاں یعنی کنسپٹ ہے ساڑھا، مسیطے نہیں لڑی دا باہر لڑی دا بھئی، چڑا براد باہر دیکھ دا مسجد سے بھی دیکھ دا۔ ساڑھی دینداری تو مسجد تک ہے نا، بازار سے ایسی دیندار نہیں ہوندے، معاملات سے ایسی دیندار نہیں ہوندے۔ اگر سننا امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال جنہ سچا پیار کیتا ہے، النبی پاک دی حدیث مسند احمد دے اندر، طبرانی دے اندر، بہقی دے اندر، ابن حبان دے اندر، امام کائنات دی حدیث سے حلبانی رحمہ اللہ نے سلسلہ حدیث سیہ دے اندر، النبی پاک دی خدمت اقدس دے اندر آن والا بندہ آیا ہے، اویک جنہ سچا پیار کیتا ہے، اویک جنہ سرکار نو منیا جویں منن دا حق ہے، آ کر کے آدھا اللہ دے نبی دی اب میری سفارش کر دے وہ۔ سرکار آدھا نے کمیں دی سفارش منگنا ہے، آدھا اللہ دے نبی دی اگر اے بندہ میں نو اپنی کھجور دا درخت دے دے وے، میری دیوار سدھی ہو سکتی ہے۔ نبی پاک نے اس بندے نو طلب کیتا ہے، اور سرکار مدینہ نے اللہ دے بندے اے بندہ تیری کھجور دا طلبگار ہے، میں سفارش کرنا وا کہ تو اینو کھجور دے دے، اور میں اللہ دا نبی تیرے نال وعدہ کرنا وا کہ اس کھجور دے بدلے تینو جنت دی کھجور لے دیواں۔ سبحان اللہ سبحان اللہ۔ نبی بانے کبھی یار کہتے جنت دی کھجور لے دیا، وہ بندہ چوپی وٹ گیا۔ کئی بندے دنیا تو نظر رکھ دے رہے نا۔ نبی پاک دا صحابی ہے ابو دہدہ، وہ بھائی جنہ سرکار نال سچا پیار کیتا، انہاں مال دی پرواہ نہیں کیتی، جان دی پرواہ نہیں کیتی، اپنے آپ دی پرواہ نہیں کیتی، کسی چیز دی پرواہ نہیں کیتی، سب کچھ چھڑیا ہے، پر سرکار دی محبت نہیں چھڑی۔ ایسی سب کے سنو جفا لایا ہے، پر سرکار دے پاسے نہیں نام برکت نہیں نام لینا۔ ادھر غور کرنا، امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پروانے ابو دہدہ نو پتہ لگا ہے، یہ بندہ ان دی خدمت دے اندر حاضر ہو گیا ہے، آدھا اللہ دے بندیا
جڑا درخت میرے محبوب نے منگیا ہے او درخت مینوں ہر صورت چاہیے آندا مال شو کر کی دینا ہے آندا تینوں کی پتا سی سرکار نال کیویں دا پیار کیتا ہے کیویں دیاں محبتاں کیتیاں نے اسی تے سرکار واسطے جان دے سکنے ہیں تو مال دی گل کرنا ہے آندا مال شو کر سودا ڈن کر لینے آندا ویکھ او تیری اوقات تو بھی میں زیادہ دیاں گا پر مینوں درخت چاہیے جڑا میرے محبوب نے منگیا ہے آندا ویکھ کتنا بڑا میرا باغ تینوں نظر آ رہا ہے آندا جڑا درخت میرے نبی نے منگیا مینوں دے دے او دے بدلے میں سارا باغ ہی تینوں دے دیواں انہیں بھاجی ایڈا بڑا سودا ڈن کیتا ہے آندا سرکار والا درخت مینوں دے دیا باغ تیرا ہو گیا وہ سوچی پہ گیا بھی ہر ایک دے ایویں ایویں کردا بھی ایک درخت دے بدلے کون ایڈا باغ دیندا جی انہیں آ سودا پکا سمجھ تے پھر تانوں پتہ ایہو جے سودے تے مسلماناں نوں رب دے یہ کوئی پھسیا غریب مکان ویچے سستا وہ 80 لاکھ دا ویچدا کروڑ والا یہ بیانے چکی پھر دے مینوں دیں اتو آ کے کہن گے مولوی جی دعا کرو میرے حق جو سودا ہو جائے لعنت ہے ایسی سوچتے اور بھائی اگر تو سرکار دا سچا غلام ہوندا تے دعا بھائی ازمائشاں ابتلاواں امتحانات بندیاں تے اوندے رہندے نے کی ہویا جے تیرے تے امتحان آیا ہے ازمائش آیا ہے اور تیرا مارکیٹ دے حساب نال بھائی کروڑ دا بندہ کروڑ پھڑ میں مسلمان ہاں سرکار دا غلام ہاں جو ہور بھی لوڑ پوے تے مینوں دس پھر انہوں بھی پتہ لگے سرکار دے کسے غلام نال میرا بات ہے ایتھے تو مریاں دی جیب تے پیسہ کڈن والی قوم ہے پاکستان انہوں نے کتنے محبت ہوئے گی معیار محبت تلاش کرو اگر غور کرنا امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا میں سرکار مدینہ دا پروانہ اللہ دے نبی دی خدمت سے آیا ہے آ کر کے آنے سونے جڑا سودا تسی کر رہے سی او سودا میں ڈن کر آیا ہوں سرکار مدینہ نے کیویں سودا کیتا ہی آندا اللہ دے نبی دی اس ایک کھجور دے بدلے میں سارا باغ ہی دے چھڑیا ہے آندا سونیا اے جس بندے نو درخت چاہیدا اونوں دے دیو اللہ دے نبی دی ابو دہدا نال وعدہ کرو کہ جنت دی کھجور مینوں لے دیو تے سرکار نے فوراً ہاتھ چکے نے سرکار مدینہ نے ابو دہدا واسطے جنت دے اندر کھجوراں وی نمیاں نمیاں تے انہاں دے گچھے وی بھارے بھارے نبی پاک نے پھر دعا رپیٹ کیتی ہے اللہ دے نبی نے ابو دہدا واسطے جنت دے اندر کھجوراں وی نمیاں نمیاں او دے گچھے وی بھارے بھارے اے نبی پاک دا پروانہ اپنے باغ دے کول پہنچے آئے اور باغ دے اندر انٹر بھی نہیں ہویا داخل بھی نہیں ہویا باروں اپنی بیوی نو آواز کر کے آخدا اللہ بانیے جلدی باہر آجا برتن بھی لے آ بچے بھی لے آ انہیں آکھیا ہویا کی ہے آندھی اس گل نو چھڑ کے میں اس باغ دا سودا کر دیتا ہے وہ آندھی اللہ دے بندے آ کہ میں سودا کیتا ہی آندھا اللہ بانیے جنت کی کھجور دے بدلے میں سارا باغ ہی دے چھڑے آئے ان دی بیوی آندھی تو تے بڑا چنگا سودا کیتا ہے بڑا نفع بخش سودا کر آئے انج دا سودا تسی بھی کو کرو کہ مسجد بندی ہوئے یا جتھے ضرورت ہوئے تسی بھی 2 لاکھ 5 دو تو پھر تسی بھی اپنی بیوی نو آکھیا جی اللہ علیہ آپاں جنت دا سودا کر آئے جنت لے آئے او بھائی ابو دادا دی تربیت یافتہ یہ ساڑیاں تو گھر چ لڑائی پئی انہیں کہنا لے مولوی تو کہندے رہندے نے تیری کتی جی اگل سی تو ساری دے ہیں کوئی 50 دیندا 100 دیندا کوئی 5000 دے دینا انہیں بھی دے اور شاید اگلے دنوں بندہ کھانا منگے تو انہوں کھانا بھی نہیں صحیح منہ نال نہیں دینا ہو پیا کھانا تے کھا لا بندہ پوچھے بھی انہیں کہنا بھائی کوئی کنجر کھانے پیسے مسجد میں دیتے ہیں اللہ دی راہ
اتنے ساڈا غلام نے مستفا جنہیں نے ساڈا معیار ہے کیونکہ ساڈے ہاں متما نظر ہو چیز تو تاں عرض کرتے ہیں کہ امام کائنات محمد رسول اللہ نال محبت عقیدت پوری دنیا کر دیے پر محبت کا پتہ ادو لگتا ہے جب سرکار دی اتباع دا وقت آئے اطاعت دا وقت آئے کئی دفعہ دیکھو ہوں آج کل شادیاں کی نہیں ہیں نکاح پڑھان جاؤ نا کہتے جلدی کیتے میں تو کدی جاندے ہی نہیں کوشش کری دی کیونکہ شادی حال جب پتہ نہیں کی ہوندا ہے نکاح اتنے کون سندا ہے وہ منڈے نو پتا ہوتا ہے یا پیو نو پتا ہوتا باقیوں نو پتا ہی نہیں ہوتا نکاح ہوتا کتنے یہ قوم تو قرآن دی آیتاں بھی نہیں سنتی اگر حال سے نکاح ہو اچھا وہ جدو نا نکاح پڑھاؤ سارے لوگوں کا معیار ہے حاجی صاحب حق مار کنا وہ جی جڑا شریعت سے ہے رکھ جی شریعت کنی ہے ساڈے ضلع قصور دے اندر شاید بارش بڑی پہن دی روک دے کارن تسی اپنا حساب لاؤ کہ نہیں تکلیف ٹھیک ہے نعرہ تکبیر علماء اہل حدیث عبد المنان لا سکتا ہے رازق صاحب تشریف لے کا مطلب ہے کہ میرا ٹائم تھوڑا تھوڑا رہ گیا خیر جڑی بات میں کر رہا ہوں یعنی جو سارے معاشرے دے حالات اگر تسی نکاح پڑھاؤ تو وہ کہیں گے جی شریعتی نے جڑا حق نہ ہونا چاہیے میں کہ بھائی تھوڑی کنی شریعت علاقے کے حساب نال نا کتے 5000 ہے جڑا کو بہت ہوئے 50000 ہے کتے 2000 ہے یعنی اس وقت شریعت کی بات کر دے لیکن میرا سوال یہ ہے کہ تو نکاح دا ٹائم ادو تو تمہیں شریعت نازل ہوگی کیونکہ کسی دی بیٹی نو کچھ دینا ہے نا جب رسم مہندی دے اندر بدتمیزی دا طوفان برپا کیتا ادو تمہیں شریعت یاد نہ آئی لڑکیاں نے ڈانس کیتا ادو تمہیں شریعت یاد نہ آئی شریعت دے کاغذ پھاڑ دیتے ادو تمہیں شریعت یاد نہ آئی مختلف قسم دی موسیقی اور ساز بجا بجا کر کے تسی لوگاں نو تنگ کیتا تمہیں شریعت یاد نہ آئی جب کسی دی بیٹی نو دیندے تمہیں شریعت نازل ہو رہی تو کیا جو یہ پاکستان سے ہو رہا کیا یہ نبی پاک کی محبت کیا یہ دین ہے امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میں حدیث عرض کر رہا سا نبی پاک نے النامستی والواسلتی والواسرتی والواسمہ سرکار مدینہ نے محمد رسول اللہ نے لانے بالان تمہیں منع فرما چھڑے آئے اور اللہ دے بندے و بال تے میرے رب دی طرف اتر جاندے نے انہوں ٹینشن ہوں دیئے کو وگ لگتا ہے کو بہت دے پیسے والا 1,00,000 2,00,000 لواندہ تے لوا لیندہ ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وقفہ بڑھان تو دندان دی اندر خوبصورتی پیدا کرنی منع فرما چھڑے آئے اور سرکار مدینہ نے والواسمہ اللہ دے نبی نے جسم دے اتے لکھائیاں کرن تو منع فرما چھڑے آئے ایتے کسے نے اپنا نام لکھیا کسے نے دوست دے بیلی دا لکھیا کسے نے یار دا لکھیا کسے نے پھول بڑھایا کسے نے چند تارا کسے نے دل بڑھوایا ایوی آدھا کہ میں سرکار دا غلام اللہ میں آکھیا محبت دا دعوت ساری دنیا کر دیئے پر محبت دا پتہ ہو تو لگ دائے جدو سرکار دی اتباع دا وقت آئے گا نبی پاک دی محبت دا وقت آئے گا آپ پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ابو داؤد دے اندر ترمذی دے اندر صحیح مسلم دے اندر وَأَنْ عَلِيٍّ قَالَ نَهَا رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ أَنِ التَّخَتَّمِ بِالذَّهَبِ وَاللِّبَاسِ الْقَاسِي نبی پاک نے سونے دیاں انگوٹھیاں پان تو منع فرما چھڑے آئے امام
کائنات نے ریشمی لباس پان تو منع فرما چھڑیا ہے. ایتھے شادی دا موقع میں سونے دی انگوٹھی پاویں تے تاوی مسلمان ہوندا ہے, تاوی سرکار دا غلام ہوندا ہے. سونے دی چین پاویں تاوی غلام ہوندا ہے. بہتے پیسے تنگ کرن تے گل دے اندر بھی پاویں تاوی سرکار دا غلام ہوندا ہے. دلہا ڈریس تو 2 لاکھ 2.5 لاکھ 1.5 لاکھ 70,000 دا لباس سے بے تن ریشمی کرے تاوی غلام ہوندا ہے. یہ مطلب تے ہویا نا پھر ساڑا تو سارا کچھ اپنی مرضی ہے. شادی کیا بیاہ کیا کئی باری کسی منڈے دی منگنی ہوئے نا تو وہ مولیاں تو بڑا نیڑے نیڑے ہوندے نے. حضرت جی مسئلہ پوچھنا سی. میں جی پوچھو سونے دی انگوٹھی پاؤنی چاہیے کہ نہیں؟ میں تیری ایڈی ایڈی داڑھی بڑا ہو گیا کہ فیڈر پینا تو نہیں پتا لگتا بھی سونے دی انگوٹھی بائی دی کہ نہیں. کوئی جواز بھی نہ تلاش کر دے. اگر نہیں جی مجبوری ہے کہ میرے سہرے نے بڑھائی ہے تو میں ٹینشن تو میں باہر ہی جاؤ کہ سہرے کا کلمہ پڑھو نبی پاک دی جان چھڑو. اپنی مرضی کرو نا, جو تہاڈے من سے آندا پورا کرو. سوالات پوچھتے اور بڑے عجیب تھی. امام کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر سچی محبت ہے, ابو داؤد کتاب اللباس جنہوں نے سچا پیار کیتا ذرا توجہ کرنا. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آمیں, سرکار مدینہ نے دسے آمیں, آمینہ دلال نے دسے آمیں. ان نبی پاک دی خدمت اقدس دے اندر ان نبی پاک دا پروانہ آیا ہے, سرکار دا دیوانہ آیا ہے. آجی صاحب آدھے سی بھی ایک گل کرنی ہے. ان جڑے لوگ اتنی نبی پاک دی نافرمانی کر دے نا, شادیاں ہوں دیا پہلی گل تو شادی ٹائم نال نہیں کر دے. انہوں نے پوچھو نا بھائی تو منڈا جوان ہے نکاح نہیں کر دے. اچھا بچہ جوان کدوں ہوتا ہے؟ حتی یحتلم. ہوں تو ویسے ہی یوٹیوب دا دور ہے, 15-16 سالہ جو جوان ہوتا ہے ان کا نکاح کدوں کر دے جا کے. ساڑھی برادری تو بڑا لیٹ کر دیں کہ 35 سالہ جو بندہ ان جی ایکسپائر جا ہوتا ہے ادھوں دی شادی کر دیں. تو پھر آنے جی وہ 2 سال ہو گئے نا جی کوئی بچہ پوچھا ہی نہیں ہویا بھی ٹائم نہ نکاح کرو. پھر وہ غلط رہا. اور میں آنا نا بھی جس بھائی دی شادی ہو جائے دعا کرو اللہ انہوں کو جلدی بیٹا دے دے, اور نہیں تو رب بیٹی دے دے, ورنہ ہوگا نا یتیمہ جو لکھا جائے وہ جتھے بھی جائے گا بڑھیاں پوچھنا ہاں پوت اللہ نے کچھ یہ دیتا ہے, وہ کہنا خالہ اجے تو نہیں, ہاں بچارے نو اللہ دے ہی دینا. ایک انہوں بچارہ بنا دینا. دوسرے نمبر پہ کئی اتنے مشورہ بھی دین گیا یہ پوتے ایڈی ٹینشن نہ لے. ساڑی مسجد دا مولوی ہے نا ہرنی دے کھال تے توید لکھدا منڈا ہی جمدا ہے. بندہ پوچھے انہوں نے منڈے رکھے انہیں انہوں نے نسخہ بھی مفت ملتا ہے. پر میں نے بات سمجھ نہ آئی. میں کہا لوط علیہ السلام کو بیٹیاں ہی بیٹیاں سی, وہ اپنی بیوی نے کو توید پاؤندے جنہاں دا ڈائریکٹ رابطہ تو منڈا تے ٹائم نہ لگنا. انہیں سال رب حبلی من الصالحین ابراہیم نے آکھے کوئی اتھے چیز بات ہے منڈا تے ٹائم نہ لگنا. انہیں سال لکھے رب حبلی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء. حضرت زکریا ذکر ہو جائے پر اتنے پاکستان جو مولویاں کو ہے اے فلانا توید اس واسطے اندر جی منڈا ہی ہوئے. او بھائی اگر یہ بات چاہتے استغفار کثرت نال کریا کرو. استغفار تو بڑا کوئی وظیفہ نہیں ہے. وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ. اللہ دا استغفار کثرت نال کرو گے مال بھی وادو دیاں گے, اور استغفار دی وجہ تو اللہ فرماندا ہے کہ تانوں بیٹے دی صورت سے اولاد عطا فرماؤں. صحیح کام نہیں کرتے, الٹا کام کریں. تو دعا کرو اللہ صحیح طریقے نال سمجھن دی توفیق عطا فرمائے. امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल जिन्हां सच्चा प्यार कीता है, सच्चियां मुहब्बतां कीतियां ने। नबी पाक दी खिदमत अक़दस दे अंदर अब्दुल्ला बिन अमर बिन नास आए ने। इन्हां जोगिया रंग दी चादर नहीं है। इमाम कायनात में रंग ना पसंद सी ते सरकारे मदीना ने जदों चादर वेखी है, सरकारे मदीना दे ने माहावा नबी पाक ने अब्दुल्ला की कीती फिरना है। अब्दुल्ला रमज सना सहाबी है सी, इनू पता लगा नबी पाक नू मेरी चादर चंगी नहीं लगी, तेने चादर पकड़ी, घर पहुंचे आए, तंदूर से सट्टी, अग ला के साड़ छड़ी। और जब दोबारा इमाम कायनात की खिदमत अक़दस से हाजिर होया है, अल्लाह दे नबी ने वो चादर नहीं वेखी ते सरकार ने नबी पाक ने अब्दुल्ला तेरी चादर नजर नहीं आती, उस चादर का की कीता है। इंज दी मुहब्बत तुसी भी कोई पैदा करो। हुण किड्डे किड्डे वड्डे मोबाइल दे मुंडियां दी जेब किसी ने जनाब गाने उत्थे डाउनलोड कीते ने, किसी ने फिल्मियां, किसी ने मूवियां। ते जे सच्चे गुलाम बनते हो तो फिर इन्हीं गल समझ आए कि भाई मैं फलां सहाबी का वाकया सुने, मेरे ते असर होया, आप सवेरे सारी डिलीट कर देना। मैं विच कुरान पढ़ावांगा, तलावत पढ़ावांगा, उलमा दी तकरीरां रखा, या मैनू सरकार की गुलामी समझ आई जिहड़ी मैं स्टार च गल कीती कि सारे एडे एडे वड्डे हो गए ना तकरीरां सुन के, आखिर बदलाव क्यों नहीं? उलमा बोलते हैं 3-3 घंटे 4 दियां कॉन्फ्रेंस, जिवें आंदे उवें जांदे हो, आखिर बदलाव क्यों? या तो इंज होवे कोई बंदे ने कॉन्फ्रेंस सुनी है तो आखे भाजी मैं 3 मौलवी सुने, बस अपना तो भाई अंदर हुण बिल्कुल साफ हो गया, अज तो बाद मैं दाढ़ी नूं हत्थ ही नहीं लाना, मैं दाढ़ी नहीं बनावांगा। तो फिर तो पता लगे भी इहनूं भाई कॉन्फ्रेंस का कोई असर होया। जिहड़ा कटाउंदा आंदा मैं भी माफ कीता है। अच्छा एक गल मैनूं दसो, दलाइल तो हट के ये बंदे किहने पैदा कीते ने? ते बंदियां दे मूंह ते वाल ने, ते औरतां किहने पैदा कीतीआं? औरत के मुंह के वाल होंदे ने। अच्छा मैनूं एक दसो कि जिहड़ा अल्लाह औरत नूं बगैर वालों तो बना सकता सी, वो कुन फया कून दा मालिक बंदे नहीं सी इसे पैदा कर सकता कि किसी बंदे के मुंह के वाल ही ना लांदा, बिल्कुल उनका चेहरा साफ सुथरा होंदा? हो सकता सी ना, लेकिन अल्लाह ने बंदियां दे मुंह ते वाल लाए। भाई है बंदा है ते है बुढ़ी, ये मुनमुनावे ने असीं बुढ़ियां ही बनना, बनो भाई बुढ़ी। या तो इतनी बात तो समझ आती ना, अल्लाह ने दिमाग दिता है कि भाई अल्लाह औरतां जैसे बंदे भी बना सकता है, लेकिन अल्लाह ने मर्द और औरत का फर्क रखे। ता मैं बात की थी, अगर गुनाहगार की बात सुन के कोई बात समझ आए तो कोई सबक लेके जाओ, सुभान अल्लाह कहने नाल तो नहीं गल बने। या तुम आखो भी असीं तां सुभान अल्लाह वाले, अमल वाले कितों होरों लभ लिओ जिहड़े तुहाडीआं गल्लां सुन के अमल करन। असीं तां सुभान अल्लाह कह सकते हैं सारी जिंदगी के अंदर। देखो कितने भाई ऐसे ने बड़े बड़े जज्बाती होंगे, भरी मसीह च किसी को पूछो ना भी मुर्दे को गुसल किवें देना, लाने उठना ही भी सारी जिंदगी तकरीरां सुन के इन्ना भी वाल नहीं आया, या किसी ने इन्ना भी नहीं पूछा कि तुहाडे अंदर इन्नी तब्दीली है कि तुसीं अब्बू फौत हो जाए तो नवाण जोगे ही हो। इन्नी को तो मुहब्बत होनी चाहिए है ना, इन्नी को तो जो फौत होंगे ना उदों लभदे फिरदे होंदे ने किहड़ा बंदा जिहड़ा मुर्दा नवाए। मंजे भी मसीते रखे, हालांकि मंजा मस्जिद की जरूरत नहीं होती, और भाई फट्टा भी मस्जिद की जरूरत नहीं है। जिंदा अबू ना फौत हो गया घरों मंजा दो, ये 2 मंजे दो ना, एक नवाण ली दो, एक पाण ली दो। मस्जिद की करना, मस्जिद की तो जरूरत ही नहीं ना, मस्जिद मंजी चाहिए ना फट्टा। मैं तो मस्जिद रह के गया मदीना टाउन, असी नहीं मसीते कभी मंजा रखा फट्टा रखा, जिन्होंने सारी जिंदगी प्यो की कमाई खाधी आपे मंजे देंगे, असी को मसीते मंजे रखिए भी अपने 4 पाइयां भाई अपने घरों दो ना, सारी जिंदगी वो कमाई खाधी आप गुसल दो, पर कोई देना आंदा ही नहीं। सारी जिंदगी इन्हें दीन सीखने की कोशिश ही नहीं की, तो बस गुलामी रसूल में मौत भी कबूल है, नारे बहुत अच्छे। अगर गौर करना, इमाम कायनात तबीब किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह
सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना वेख जिन्हां सच्ची मुहब्बत कीती है, सच्चा प्यार कीता है, और जिन्हां ने सच्चियां कीतियां ने अपनी चादर पकड़ी ते अग च सट्टी ते साड़ दिती है। जदों सरकारे मदीना दी खिदमत के अंदर आए, नबी पाक ने सवाल कीता, मा नबी पाक ने तेरी चादर दा की बने, अबा अहरकतहू ओनू ते मैं अग ला के साड़ छड़िया है। ते सरकारे मदीना ने साड़ दी नहीं सी, घर दे अंदर किसी औरत नू देवें इस्तेमाल कर लेंदी, पर परवाने दी मुहब्बत ते अकीदत ते चाहत ने कम कीता है। जड़ी चीज मेरे नबी नू चंगी नहीं लगदी ओ नजर ही नहीं आनी चाहिए। इन मुहब्बत असी तो सारी जिंदगी दुआवां ही करा सकते। आखिरी बात सही बुखारी के अंदर नबी पाक की खिदमत से सहाबी आया, अपने अंदर तो बड़ियां कमियां ने, सहाबी आया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आदा अस्सलाम वालेकुम या रसूल अल्लाह। नबी पाक ने मुंह दूसरी तरफ किया, वो जरा इधरों आया, नबी पाक ने मुंह फिर दूसरी तरफ फेरे, और सहाबा ने सलाम सलाम करना है, अपनी अंगूठी वेच रही सोने की पाई, नबी पाक तेरी शक्ल नहीं देखना चाहते, तो हौजे कौसर तो पानी पीना है कि नहीं, सरकार नहीं पियाना। अच्छा, इस बंदे की इको गलती है कि नबी पाक का चेहरा नहीं वेख रहे, और साढ़े अंदर 70 कमियां ने, असी उम्मीद रखी। नबी पाक ने सलाम तक नहीं लिया, उन्हें फिर अंगूठी चुकी तो मस्जिद सुटी विआह गई। कई सहाबियां आखिर लै जा घर किसी बुढ़ी नूं दे दी, उन्हें कहा भाई ये मेरे महबूब की नाराजगी का सबब बनी है, मैं अंगूठी चुकना ही नहीं चाहता। और 3 दिन मसीते पई रही, किसी उठाई तक नहीं है। साड़ी मसीत थोड़ी भी टुटी जुत्ती भी वो चुक लेंगे, क्योंकि सरकार के सच्चे गुलाम थे, सच्ची मुहब्बत करने वाले। इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी ने टच तक नहीं किया, और उनदे च एक कमी ते नबी पाक दा चेहरा नहीं देखदे। और साडे अंदर कितनियां कमियां ने, जितने भी मुसलमान झूठे किस्म के मुसलमान नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी यानी सुन्नत तो दूर मुसलमान, शराबी क्या, जानी क्या, चोर क्या, डाकू क्या, गिबत क्या, पता नहीं कितने कितने गुनाह से चुकी फिरने, फिर भी सच्चे गुलाम। साडी मुहब्बत च फर्क है। अल्लाह ने आख्या जी मैथ पढ़ी सी, और रब्बे कायनात अपने कुरान के अंदर ऐलान फरमा रहे हैं, अर्श वाला मालिक रहमान ऐलान फरमा रहे हैं, अकुल इन कुंतुम तुहिब्बूनल्लाह अफत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। यार नबी पाक नाल सच्चा प्यार करना चाहना है, सच्ची मुहब्बत करना चाहना है, सच्ची अकीदत करना चाहना है, एवें दावा नहीं, पक्की मुहब्बत करना चाहना है। आ नबी दा फरमान आवे चुप कर जावे ते समझी सच्ची मुहब्बत है। नबी पाक आर्डर देवन ते मन लवे समझी सच्ची मुहब्बत है। नबी पाक मना करन ते रुक जावे समझी सच्ची मुहब्बत है। अगर इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जिंदगी नू ओढ़ना बिछाउणा बनावे, आ जलवत भी नबी दे तरीके दे मुताबिक, खलवत भी नबी दे तरीके दे मुताबिक, सोना भी नबी दे तरीके दे मुताबिक, उठना भी नबी दे तरीके दे मुताबिक, शादी भी नबी दे तरीके दे मुताबिक, विआह भी नबी दे तरीके दे मुताबिक, घर दा माहौल भी नबी दे तरीके दे मुताबिक। एक एक किरदार ते करैक्टर जो मेरे नबी दी सुन्नत दी झलक आवे ते पता लग जावे सरकार दा सच्चा गुलाम। तो भाजी सारी जिंदगी मैं ता गया कि तकरीरां सुनने आप जलसे जुलूस जोश जज्बे नाल ना सुनया करो, कभी कोई अमल करने लिए भी सुनया करो। दुआ है अल्लाह अमल और समझ की तौफीक दे। अक़ूलु क़ौली हाज़ा अस्तग़फ़िरुल्लाह ली व लकुम।